اندے تے کوئی کمپرومائز نہیں۔ جدوں آ جائے نا عزت مصطفیٰ دی گل، ایتھے اللہ معافیاں نہیں دیندا، اور رب تعالیٰ محبوب دی توہین برداشت بھی نہیں کر سکتا۔ تے تائیں تے حدیث مبارکہ سزائے من سبّ نبیًا فاقتلوہ، جڑا حضور دی توہین کرے انہاں قتل کر دیو۔ ان دی وجہ کی ہے؟ ان دا انتظار ہے ہی کوئی نہ حضور آپ پسند کر دے نے تے نہ رب پسند کر دے۔ میرے رب تعالیٰ نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ، اے پیارے محبوب انہاں لوگاں نوں دس دیو اگر تسی چاہندے ہو نا کہ رب تواڈے نال پیار کرے، فتبعونی، پھر میرے محبوب دیاں اداواں نوں اپنانا پوے گا، اتباع مصطفیٰ کرو۔ یا اللہ کی نہ ملے گا؟ فرمایا یحببکم اللہ، جب تسی میرے محبوب دیاں اداواں نوں اپناؤ گے میرا رب تانوں اپنا محبوب بنا لے گا۔ اس آیت کریمہ دا شان نزول اے ہے، یہودیاں تے عیسائیاں انہاں حضور علیہ السلام دی زندگی مبارک دے اندر اے دعویٰ کیتا وقالت الیہود والنصارى نحن ابناء اللہ و احباؤہ، یہودیاں تے عیسائیاں، توجہ ہے، یہودیاں تے عیسائیاں انہاں لوگاں دے درمیان ایک سوچ پیدا کر دیتی، اور وہ سوچ دے جراثیم آج بھی موجود نے۔ سوچ انہاں یہ پیدا کیتی، انہاں کیا بس سانو مدینہ شریف در مصطفیٰ تے جانے دی کوئی لوڑ نہیں۔ کیوں جی؟ انہاں کیا کہ نحن ابناء اللہ، اسی اللہ دے بیٹے ہاں، وَأَحِبَّاءُ، تے اللہ ساڑھے نال ڈائریکٹ بڑا پیار کر دے۔ در مصطفیٰ دوئے منکر ہوئے، نظریہ یہ اپنایا ہے بس سانو حضور دے در تے جان دی، حضور نو وسیلہ بنان دی، حضور دے ذریعے اللہ نال رابطہ رکھن دی قطعاً ضرورت نہیں، ساڑھا ڈائریکٹ رب نال رابطہ ہے۔ کیوں؟ قرآن پاک ہے، ورما انہاں کہ ابناء اللہ، سی اللہ دے پتر ہاں، تو رب ساڑھے نال بڑا پیار کردہ ہے۔ جدوں پتر ہوئے رب دا بندہ تو درمیان کسے ہور نو وسیلہ بنانے دی کی لوڑ؟ اے یہودیاں تے عیسائیاں سوچ پھیلائی لوگاں دے درمیان، اور انہوں نے کہنا شروع کر دیتا۔ تو یاد رکھئے نمازاں عمل دے اندر کمی ہو جائے نا، اللہ کرے نہ ہوئے، جے بالفرض ہو جائے بندہ سچے دل نال توبہ کر کے انہاں دی قضا کرے، میرا رب معاف کر کے ان دی توبہ قبول فرما لیندے۔ لیکن جڑا اے جنا جگہ حضور علیہ السلام دے مقام و مرتبے آڑا، اللہ اتھے کمپرومائز نہیں کرتا، اندے تے کوئی کمپرومائز نہیں۔ جدوں آ جائے نا عزت مصطفیٰ دی گل، اتھے اللہ معافیاں نہیں دیندا، اور رب تعالیٰ محبوب دی توہین برداشت بھی نہیں کر سکتا۔ تے تائیں تے حدیث مبارکہ سزائے من سبّ نبیًا فاقتلوہ، جڑا حضور دی توہین کرے انہاں قتل کر دیو۔ ان دی وجہ کی ہے؟ ان دا انتظار ہے ہی کوئی نہ حضور آپ پسند کر دے نے تے نہ رب پسند کر دے۔ جدوں انہاں اے سوچ پیدا کی تھی تو اس وقت میرے رب نے محبوب دی شان قرآن نازل فرمایا۔ محبت نہ بولو سبحان اللہ۔ سامعین کرام، میرے اللہ نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اللہ رب العالمین نے فرمایا پیارے محبوب، اے میرے لاڈلے محبوب، قل انہاں لوگاں نوں دس دیو اے جڑے کہہ رہے نے سانو در مصطفیٰ تے جانے دی لوڑ کوئی نہیں، جڑے کہندے نے حضور تو منے منے ڈائریکٹ رابطہ رکھ لینے، اللہ نال تعلق بنا لینے، اے پیارے محبوبہ اللہ اعلان فرما رہے انہاں نوں کہہ دے جے اگر اللہ نال رابطہ رکھنا چاہندے ہو، رب نال پیار کرنا چاہندے ہو، جے تہاڈا دل کردا ہے اللہ ساڈے نال پیار فرماوے، اے پیارے محبوب قیامت کی آنے والے لوگاں نوں دس دیو فتبعونی، تانوں در مصطفیٰ تے جانا پوے گا، تانوں در مصطفیٰ تے جانا پوے گا۔ اللہ اپنے محبوب
محبوب نو اپنے محبوب دے ذریعے قیامت تک آنے والے لوگاں نوں دس رہا ہے اے دنیا والے یاد کر لو اللہ ڈائریکٹ کسی نال رابطہ نہیں رکھدا اللہ ڈائریکٹ کسی نال رابطہ نہیں رکھدا کسی دے نال اللہ ڈائریکٹ پیار نہیں کردا رب نے نبی بھیجے نے مخلوق تے خالق دے درمیان تعلق پیدا کرنے واسطے اے نبیاں تو بغیر اللہ لوگاں نال مسلمانوں پیار تے محبت تے محبوبیت والا تعلق قائم نہیں کردا کیونکہ پہلے نبی کول جانا ہے پہلے در مصطفیٰ دے جانا ہے پھر آمینہ دے لال دے صدقے اللہ قبول فرما لے گا میرے اللہ نے اعلان فرما دیتا ہے دنیا والے ہو اللہ ڈائریکٹ یہودیاں تے عیسائیاں دے نال نہ رب دے پتر نے نہ اللہ انہاں نال پیار کردا ہے رب تعالی انہاں دا رد فرما رہے اے نہ رب دے پتر نے نہ اللہ دے نال ڈائریکٹ انہاں دا پیار ہو سکدا ہے رب تعالی جل ذکرہ نے فرمایا دنیا والے میرے محبوب دیاں سنتاں تے عمل کرنا پوے گا نبی دا حکم ہوئے تلوار لے کے آ جاؤ تے لے کے میدان جہاد وچ کھڑے ہو جاؤ نبی دا حکم ہوئے پنجے نمازاں پڑھو تے پنجے نمازاں دی پابندی کرو میرے نبی دا حکم ہوئے روزے رکھو تے روزے رکھنا شروع کر دیو میرے محبوب دا حکم ہوئے اوے اس وقت روزہ افطار کرنا ہے تے ہن دی پیروی کرنی ہوے گی میرے نبی دا حکم ہوئے جہاد واسطے مال چاہیے جائیداد پیش کر دیو نبی دا حکم ہوئے اولاد چاہیے اولاد قربان کر دیو نبی دا حکم ہوئے جان چاہیے جان قربان کر دیو نبی دا حکم ہوئے وطن چھٹ کے ہجرت کرنی ہے نبی دی رضا واسطے وطن چھٹ کے ہجرت کرنی ہوئے گی جویں محبوب پہ آیا جا رہے ہوئے عمل کر دیا جانا ہے جویں حضور فرما رہے نہیں ہوندے تے مہر لا دیا جانا ہے وہ میں نوکر دا کام عمل کردا جاوے یا اللہ اسی دنیا دار لالچی ذہن دیا جتھوں بینیفٹ نظر آؤں ہے اتھے قدم رکھنے مولا تیرے نبی دی اتباع کریے سانوں کی ملے گا میرا اللہ فرما دے دنیا والے ہوئے میرے نبی دی اتباع کرنا تو اڈا کامی یحببکم اللہ پھر اللہ صرف تو اڈے نال پیار نہیں رب تو انہوں اپنا محبوب بنا لوے گا انعام اتنا بڑا مل جانا ہے میں کیا ساری زندگی مسلح تے گزار دے نبی تو بغیر محبوب نہیں بن سکتا ساری زندگی ویرانیاں دے اندر جنگلاں دے اندر عبادت کردیاں گزار دے جے حضور نو درمیان وچ رکھیا نہیں تے اللہ دا پیارا نہیں بن سکتا عبادتاں بھی ضروری نہیں عبادتاں اودوں قبول ہوندیاں نے جدوں عبادت رب دی کریے دل وچ نبی دا پیار ہوئے عبادت مسلمانوں 30 سپارے قرآن ہے سارا قرآن پڑھ لو کسی جگہ تے اے تانوں نظر نہیں آوے دا سجدہ انج کرنا جے کسی جگہ تے نظر نہیں آوے دا قیام انج کرنا جے رکوع انج کرنا جے سجدہ انج کرنا جے قرآن وچ تانوں نظر نہیں آوے گا زور دیاں 12 رکعتاں نے عصر دیاں 8 رکعتاں نے مغرب دیاں 7 رکعتاں نے قرآن وچ نظر نہیں آوے گا جمعے دیاں 14 رکعتاں نے قرآن وچ نظر نہیں آوے دا مسلمانوں حج دا طریقہ لبو گے قرآن وچ نہیں لبنا اوے اللہ نے صرف نماز دا حکم دیتا ہے سکھائی آمینہ دے لال نے اللہ نے حج دا حکم دیتا ہے سکھایا آمینہ دے لال نے میرے رب نے زکات دا حکم دیتا ہے تے کیویں دینی ہے طریقہ میرے محبوب نے دسیا ہے میں کہا نبی تو بغیر نہ نماز پڑھ سکنا ہے نہ زکات دے سکنا ہے نہ عمرہ کر سکنا ہے نہ حج کر سکنا ہے اور نبی نو درمیان وچوں کڈ کے اللہ دی کوئی عبادت نہیں کر سکتا پھر اللہ دین اپنا محبوب ہی نہیں بنائے گا کہیں تے میرا اللہ فرما رہا فَاتَّبِعُونِي اے میرے بندے جے چاہنا ہے رب تینوں اپنا یار بنا لوے میرے یار دیاں اداواں اپنا یا اللہ تینوں محبوب بنا لوے گا